بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے ویر خیریت نال ہون گے تے اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ تے یار، آہ منڈیاں واسطے تاں میں ہر ویڈیو بناؤندا ای رہنا کوئی نہ کوئی، کسے نہ کسے موضوع تے۔ اج میں سوچیا یار، اج بابیاں لئی کجھ کیتا جاوے۔ تے بابیاں لئی فیر کوئی چیز لبھی اے۔ آئے وی منڈی بہاؤالدین ساں، جتھے اگے اکثر تہاڈے آؤنے وی آں تے فیر تہانوں وکھانے آں باغ شاغ وی، ارلا پرلا وی، جیہڑی وی شے لبھے اوہدی ویڈیو بنا کے تہانوں دکھائی دی وی اے، منڈیاں کھنڈیاں نوں راضی کری دا۔ لیکن اج بابیاں واسطے اک سپیشل چیز لبھی اے تے بابے وی کی یاد کرن گے۔ چیز وکھانا، صبر تاں کر لو۔ تے بڑا مزیدار پروگرام اے بابیاں واسطے۔ تے آؤ لے چلاں تہانوں چیز دے لاگے۔ لو جی چودھریو تے بزرگو، آہ بڑا ہی پیارا تے بڑا ہی سوہنا حقہ اے جی، زبردست بنایا ہویا اے۔ ایہہ وچ نگ نگ وی جڑے ہوئے نیں حقے دے۔ تے سوچن تے تسی ڈئے ہووو گے، ویکھن نوں تے حقہ ای اے نا، بھاویں جڈا مرضی سوہنا، لیکن سوہنے اور بھیڑے حقے چ بڑا فرق اے۔ بلکہ حقے چ وی نئیں، حقی چ بہت فرق اے۔ زیادہ تر لوکاں نے حقیاں جیہیاں رکھیاں نیں تے بڑا فرق اے۔ ہن سوچن کی فرق اے؟ فرق تے تہانوں وی پتہ اے تے مینوں وی پتہ اے۔ پنڈ دے سوہنے بوہڑ تھلے سوہنا چودھری، سوہنیاں منجیاں، ہیں، سوہنا تھڑا بنیا ہووے تے وچ انج دا سوہنا حقہ پیا ہووے تے لوک تاں فیر اوتھے آپے ای جمع ہو جاندے نا۔ جو سیانے بابے اوتھے سارے اکٹھے ہوندے نیں، اس اکٹھ دا بڑا فائدہ ہوندا اے۔ اوتھے سیانیاں گلاں، چنگے کم، چنگی صحبت، اس توں وڈی شے کیہڑی اے؟ اس چنگی صحبت دے وچ رہاں گے تے جے اس بوہڑ تھلے چنگیاں گلاں ہون گیاں تے فیر اتے تک فیر اوہ چنگیاں ای گلاں جان گیاں۔ ایویں دا حقہ چودھری صاحب، چودھری تالے چ وی رکھ دیوے نا، تے شام نوں یا دوپہر نوں جدوں بوہڑ تھلے اکٹھیاں ہونا تے اوہناں نے حقہ اوہ اندروں کڈھوا ای لینا۔ ہوندی اے حقے چنگے دی قدر۔ ایہہ اوہ حقہ نئیں، ایویں مثلاً اک اکٹھ اے، چودھری اکٹھ کر کے بیٹھا اے، کوئی فیصلہ کرن بیٹھا اے، تے بعد چ لوک فیصلے توں بعد اٹھ کے کہن، "لو وڈا ٹھکدا چودھری، حقہ تاں ویکھ لے رکھیا، پہلاں حقہ تاں کوئی چج دا بنا لے۔" ایہہ اوہ حقہ نئیں اے، ایہہ عزت بناؤن والا حقہ اے۔ ایہنوں تالے چ وی رکھیا جاوے تاں وی دوپہر نوں یا شام نوں لوک کڈھوا لیندے نیں چودھری کولوں کہ نئیں یار، حقہ لیا، حقہ لیا، کیونکہ چنگا اے نا، چنگی شے وے۔ ایہہ تاں حقہ اے تے لوکاں نے حقیاں جیہیاں رکھیاں ہوندیاں نیں۔ تے چودھری حقی تے حقی رہنا، بھاویں اوہنوں میک اپ کرا لئیے، بھاویں جھانجراں لوا لئیے، بھاویں سرخی پاؤڈر لوا لئیے، بھاویں سونے دا ورق بار بار چڑھا لئیے اوہدے تے، ٹھیک اے، اوہنے رہنا حقی اے۔ تے حقی وچاری نا ہن آپ پھس گئی اے۔ اوہ وی سوچدی اے میں اس حقے نال نئیں مقابلہ کر سکدی۔ کرن دی کوشش کردی اے مقابلہ، لیکن اوہ نئیں کر سکدی مقابلہ۔ اوہ اپنے آپ چ نا اندروں اندری ہار گئی اے۔ تے لہٰذا حقی جی، ایہنوں تسی نا اپنے دلوں کڈھ دیو، کیونکہ اپنے کول نا چوراں، ڈکیٹاں تے لٹیراں نے یا نشئیاں نے، آپاں نوں اوہناں نے ای پینا۔ تے اگ آپاں، مالک آپ تہاڈا جیہڑا اوہ بجھن نئیں دیندا، اوہ 24 گھنٹے تہاڈی ٹوپی چ اگ پائی رکھدا۔ تے لہٰذا فیر وی کم سدھا پدھرا نئیں ہوندا، تسی حقے دا مقابلہ نئیں کر سکدے۔ تے مہربانی، میں اپنے بیلیاں نوں وی ایہہ گل کراں گا، اس حقی توں جان چھڈوا لو، اپنا سوہنا بڑا حقہ لوو۔ ٹھیک اے، ویکھیا نا، اوہ بھاویں تالے چ وی پیا ہووے تے بندے جیہڑے نیں نا، اوہدا پچھا کردے نیں، اوہنوں کڈھا لیندے نیں چودھری کولوں وی چل یار حقہ لیا۔ بوہڑ تھلے بہن دا مزہ تد ای ہوندا اے، سوہنا حقہ پیا ہووے، سوہنیاں پئیاں ہون چودھری صاحب، تاں ای مزہ اے۔ تے سوہنے لوک، سوہنی سوچ والے لوک بیٹھے ہون، عزت دار لوک، تے تد ای مزہ اے۔ تے ایہہ ہن فرق تسی کڈھنا حقہ تے حقی دے وچ۔ تے اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔